أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كيف يهدي الله قوما، الله لا يهدي القوم الظالمين۔ أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والملائكة والناس أجمعين۔ خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون۔ إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم۔ إن الذين كفروا بعد إيمانهم ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم وأولئك هم الضالون۔ إن الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به۔ أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين۔ كيف يهدي الله قوما، اللہ کیسے ہدایت دے گا ایسی قوم کو، كفروا بعد إيمانهم، جنہوں نے ایمان لانے کے بعد کفر کیا، وشهدوا أن الرسول حق، اور گواہی دیتے ہیں کہ رسول سچا ہے، وجاءهم البينات، اور آ چکی ہیں ان کے پاس واضح نشانیاں۔ والله لا يهدي القوم الظالمين، اللہ تعالیٰ ظالم قوم کو ہدایت نہیں دیتا۔ أولئك جزاؤهم، یہی لوگ ہیں جن کا بدلہ یہ ہے، أن عليهم لعنة الله، کہ ان پر اللہ کی لعنت، فرشتوں کی اور تمام لوگوں کی لعنت، خالدين فيها، اس لعنت میں اور جہنم میں ہمیشہ رہیں گے۔ لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون، نہ ان سے عذاب میں تخفیف کی جائے گی، ولا هم ينظرون، اور نہ انہیں مہلت دی جائے گی۔ إلا الذين تابوا من بعد ذلك، ہاں مگر وہ لوگ جنہوں نے اس کے بعد توبہ کر لی، وأصلحوا، اور اپنے اعمال درست کر لیے، فإن الله غفور رحيم، اللہ تعالیٰ بخشنے والے، رحم کرنے والے ہیں۔ إن الذين كفروا بعد إيمانهم، وہ لوگ جنہوں نے ایمان لانے کے بعد کفر کیا، ثم ازدادوا كفرا، پھر کفر میں اور زیادہ بڑھ گئے، لن تقبل توبتهم، ہرگز ان کی توبہ قبول نہیں کی جائے گی، وأولئك هم الضالون، اور یہی لوگ ہیں جو گمراہ ہیں۔ إن الذين كفروا، بے شک وہ لوگ جنہوں نے کفر کیا، وماتوا وهم كفار، اور وہ مر گئے کفر کی حالت میں، فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا، نہیں قبول کیا جائے گا ان میں سے کسی سے بھی زمین بھری ہوئی سونے کے بقدر، ولو افتدى به، اگرچہ وہ اس کو فدیہ میں دیں۔ أولئك لهم عذاب أليم، یہی لوگ ہیں جن کے لیے دکھ دینے والا عذاب ہے۔ وما لهم من ناصرين، اور کوئی ان کے لیے مدد کرنے والا نہیں ہے۔ کل نی آیات وچ اسلام نے متعلق اللہ تعالیٰ دین اسلام اور اسلام نی حقانیت اور ایہہ فیصلہ اعلان کیتا ہے کہ اسلام توں علاوہ کوئی دین اللہ تعالیٰ نی بارگاہ وچ قابل قبول نہیں، اور اسلام توں علاوہ کوئی آدمی اگر دین انیسی یا دین تلاش کرنے نی کوشش کریسی تاں اللہ تعالیٰ نی طرفوں اس واسطے اس دین قبول نہ کیتا ویسی۔ تے اج نی تمام آیات وچ کافراں نی اور انہاں نی سزا اور جزا نا بیان ہے۔ اسلام اس زندگی وچ اللہ تعالیٰ نی سب توں وڈی نعمت اور کفر اللہ تعالیٰ نی سب توں وڈی ناراضگی۔ جس بندے اللہ تعالیٰ ایمان توں محروم کر دتا، اوہ بندہ کائنات نا سب توں وڈا محروم ہے، چاہے اوہ اپنے آپ جو کجھ مرضی سمجھنا رہے۔ جس کو ایمان نہیں، کوئی شے نہیں بیچارہ، زیرو۔ اس توں حدیث وچ آنا، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، قیامت والے دن تمام اعمال اللہ تعالیٰ نے سامنے پیش ہوسن۔ سب توں پہلے نماز پیش ہوسی، اور نماز اللہ تعالیٰ آکھسی کہ أنا الصلاة، میں نماز ہاں۔ اللہ تعالیٰ فرمیسن، أنت على خير، توں بہتری تے، یعنی جنہاں توں پڑھیا میں انہاں بہترین بدلہ دیساں۔ صدقہ آسی، آکھسی، یا اللہ میں صدقہ ہاں۔ اللہ تعالیٰ فرمیسن، أنت على خير، توں وی خیر اور بھلائی تے، جنہاں جنہاں دنیا تے تہاڈے تے عمل کیتا اور صدقہ کیتا، اج انہاں وی میں بہترین بدلہ دیساں۔ اس توں بعد روزہ آسی، روزہ آکھسی، یا اللہ میں أنا الصوم، میں روزہ ہاں۔ فرمایا، أنت على خير، توں وی خیر اور بھلائی تے، جنہاں دنیا تے روزے رکھے ہن، انہاں اج میں بہترین بدلہ اور انہاں جزا دیساں۔ فرمایا آخر وچ اسلام آسی، اور اسلام اللہ نی بارگاہ وچ پیش ہو کے آکھسی کہ انت السلام و انا الاسلام، اے میرے رب، توں سلام ایں، سلامتی آلا، اور میں اسلام آں، سراپا فرمانبرداری اور سراپا اطاعت گزاری۔ تاں اللہ تعالیٰ فرمیسن کہ انت علی خیر، تم ہی بہترین ایں، لیکن اس واسطے، باقیاں ساریاں واسطے ایہہ کجھ فرمایا کہ بہترین بدلہ دیساں، جس نماز پڑھی، جس صدقہ کیتا، جس روزہ رکھیا، لیکن اسلام، اللہ تعالیٰ فرمیسن، بک آخذ و بک اعطی، اج جساں کوئی شے میں دیساں، اوہ تہاڈی وجہ توں دیساں، اور جساں میں نپیساں اور گرفت چ گھنساں تاں اوہ وی تہاڈی وجہ توں گھنساں۔ یعنی اسلام ہی نی وجہ توں انعام ہوسن اور اسلام ہی نی وجہ توں پکڑ ہوسی کہ جنہاں تہاں قبول کیتا، اج انہاں دیونے نہ دینے، اج انہاں میں اپنی شان نے مطابق دیساں۔ اس حدیث توں پتہ لگنا کہ ایمان اور اسلام نی نعمت ہوئی تے نکیاں موٹیاں غلطیاں توں درگزر ہوویسی، کیونکہ اللہ اسلام نے متعلق فرمانے پین کہ اج سارے میں تہاڈی وجہ توں چھوڑنے، اور جنہاں نپنا، انہاں وی تہاڈی وجہ توں نپنا، کہ جیہڑے تہاڈے دامن نہیں آئے، اج ہن میرے عذاب نے مستحق ہن، اور جیہڑے تہاڈے دامن وچ آ گئے، ہن میری اکا ابھرنے نہ ہو اگوں، میری رحمت نے مستحق ہن۔ تے اسلام اسلام ہے، جیہڑا اسلام توں بعد یا اسلام توں پہلے کفر اختیار کرے، انہاں نیاں وعیداں اور اللہ تعالیٰ سزاواں بیان کیتیاں۔ پہلی آیت وچ فرمایا کہ کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم، جنہاں لوگاں ایمان توں بعد وت کفر اختیار کیتا، تاں انہاں لوگاں اللہ تعالیٰ ہدایت کیوں دیون یا کیکن دیون؟ وشہدوا ان الرسول حق، حالانکہ انہاں اندروں گواہی دینن کہ ایہہ رسول سچے ہن۔ وجاءہم البینات، اور قرآن جیسی واضح نشانیاں وی انہاں کوں پہنچ چکیاں ہن، لیکن اس سے باوجود انہاں اگر کفر کرینن تاں وت اللہ تعالیٰ وی انہاں ہدایت نہیں دینے۔ واللہ لا یہدی القوم الظالمین، اللہ تعالیٰ ظالم قوم ہدایت نہیں دینا۔ دو رکوع پچھے گل گزری کہ اہل کتاب یہود جیہڑے ہن، ان لوگاں آکھنے کہ تسی ذرا فجری کلمہ پڑھ گھنے تے پچھا چھوڑ دیوے، پچھا پڑھے تے فجری چھوڑ دیوے۔ اس قسم نے جیہڑے لوگ ہن، جنہاں اسلام ٹچکر بنایا، مذاق بنایا، کئی وقت کلمہ پڑھنے ہن، کئی ویلے کفر ہی لگے وینے ہن، تاں اللہ انہاں لوگاں نے متعلق فرمانے پین کہ ایہہ جیہے لوگاں ہدایت میں کیوں دیواں؟ انہاں میں کفر وچ ہی کیوں نہ پکا کراں کہ جنہاں جیہڑی شے پسند ہے، ان ادھی ہی رہون۔ اسلام وچ ان لوگ رہ سکنے جیہڑے اساں ڈھڈوں اور دلوں قبول کرن۔ اور بعض علماء لکھیا کہ کجھ لوگ آئے اور وت حقیقتاً مرتد ہو گئے۔ یہود وچوں 10 یہودی کلمہ پڑھ کے مرتد ہو گئے مدینے وچ، تے ایہہ آیت انہاں نے متعلق۔ بہرحال یہودی ہوون یا کوئی اسلام قبول کرنے توں بعد اگر مرتد ہو گیا، تے ایہہ پہلے کافر نالوں وی وڈا جرم ہے، کیونکہ اس حقانیت قبول کر کے، پیغمبر نی صداقت اور قرآن تسلیم کر کے وت کفر دیں گیا، تے ایہہ زیادہ مجرم ہے۔ تے اللہ تعالیٰ فرمایا، ایہہ جیہاں لوگاں اسی ہدایت نہ دینے ہونے، ظالم قوم نے لوگ، انہاں اللہ تعالیٰ ہدایت نہیں دینے۔ اک ذہن وچ گل آ سکنی کہ کتنے ظالم ہن جنہاں اللہ ہدایت دے دینے، کتنے کافر ہن جیہڑے انہاں اللہ تعالیٰ ہدایت دے دینے، اور ایہہ جیہاں کافراں وی دے دینے جیہڑے جنہاں ایمان قبول کیتا وت کافر ہو گئے، کافر ہونے توں بعد وت ایمان وچ آ گئے۔ ایہہ جیہے لوگ حضور نے زمانے وچ وی ہون، جنہاں کلمہ پڑھیا وت مرتد ہو گئے، وت انہاں دوبارہ کلمہ پڑھ کے اور دوبارہ صحیح اور مخلص مسلمان ہو گئے۔ تے ایہہ جیہے لوگ تاں ہون، تاں اللہ تعالیٰ کافراں وی ہدایت دینے، ظالماں وی ہدایت دینے۔ تاں اس آیت نا وت کے مطلب ہے کہ میں ظالماں وی ہدایت نہ دینا، اور جیہڑے ایمان توں بعد وت کافر ہو ونجن، تاں انہاں میں کیکن ہدایت دیواں؟ تاں علماء لکھنے، ایہہ انہاں کافراں نے متعلق گل ہونی پئی، جیہڑے اپنے کفر تے ڈٹے رہون اور اساں حق سمجھ کے اس تے مداومت کرینے رہون، تے ایہہ جیہاں لوگاں اللہ تعالیٰ ہدایت نہیں دینے۔ لیکن اگر انہاں نے اندر موت توں پہلے پہلے رجوع آ گیا، توبہ ہو گئی، جس نا ذکر اگلی آیتاں چ آنا پیا، تے اللہ تعالیٰ فرمانے کہ توبہ نا دروازہ میں کہیں واسطے وی بند نہیں کیا، کیونکہ اللہ تعالیٰ نے جیہڑے فیصلے نا جی، اوہ اوہ ہمیشہ واسطے فیصلے ہن۔ تاں اللہ قیامت تک نے انساناں موت تک مہلت دتی وئی کہ موت تک جس گڈی تے مرضی ہے چڑھ ونج، میں تہاں نپ کے نہیں لاہونا بھئی ایدھوں لہہ آ تے ایدھے چڑھ ونج۔ ترغیب ضرور دیساں بھئی سدھے راہ تے وینی پئی نیں، غلط وینی پئی۔ تاں کوئی 10 واری اسلام قبول کرے، 10 واری کفر وچ ونجے، اگر اللہ اساں موت توں پہلے سچی ہدایت دے دیون تاں اس واسطے بوہا لتھا پیا۔ تاں ایہہ انہاں لوگاں واسطے جیہڑے بالکل تالے بند کر کے اور کہیں نصیحت قبول نہیں کرینے، تاں اللہ فرمانے وت اسی وی انہاں ہدایت نہ دینے۔ ایہہ بالکل انجاں ہونے جیویں فلما زاغوا ازاغ اللہ قلوبہم۔ جیہڑے لوگ پہلے آپ ٹیڑھے ہو وینے، اللہ نے اساں وی وت انہاں ٹیڑھا کر دینے۔ اولئک جزاؤہم ان علیہم لعنۃ اللہ، انہاں نا بدلہ اور جزا ایہہ وے جیہڑے کفر تے رہسن اور کفر تے مرسن، کہ اللہ تعالیٰ نی، فرشتیاں نی اور تمام لوگاں نی انہاں اتے لعنت۔ ایہہ لعنت ہی انہاں نا بدلہ کہ دنیا نی جتنی وی مخلوق ہے، ایہہ انہاں کافراں تے لعنت کرینی اور فرشتے وی انہاں تے لعنت۔ یعنی کفر اتنا وڈا گناہ ہے کہ اس کائنات نا ذرہ ذرہ انہاں تے لعنت کرینا۔ کافراں لعنت، اساں لعنت کرنی لوڑ نہیں، اللہ نی ساری مخلوق انہاں تے لعنت پئی کرینی، اور انسان وی انہاں تے لعنت، فرشتے وی لعنت، اور کائنات نی کوئی شے جیہی نہیں جیہڑی کافر تے لعنت نہ کرے۔ تاں کافر واسطے اس توں وڈی ذلت اور رسوائی ہور کے ہو سکنی کہ خدا نا ذرہ ذرہ انہاں تے لعنت موئنا۔ والناس اجمعین، تمام لوگ لعنت پئے کرینے۔ بعض علماء ایتھے لکھیا کہ والناس اجمعین، جیہڑا اج نے دور نا کافر ہے، تاں اس نے اج نے دور نے لوگ تاں لعنت کر سکنے ہن، یا بعد وچ آونے والے لوگ، یا جیہڑے صدیاں پہلے گزر گئے ہن، ان تاں انہاں تے لعنت کوئی نہیں پئے کرینے۔ تے والناس اجمعین نا کے مطلب ہے کہ تمام لوگ لعنت کرینے؟ تاں فرمایا جیہڑے دنیا تے ہن، ان وی لعنت کرینے پئے ہن۔ قیامت والے دن تمام کافراں تے تمام مومن اور تمام لوگ انہاں تے لعنت کریسن، اور ان کافر اور جہنمی ہکی دنیا تے وی لعنت کریسن کہ جناب یا اللہ، انہاں نپ اس ماں گمراہ کیتے، اساں نپ اس ماں گمراہ کیتے۔ تاں اللہ تعالیٰ نی ایہہ گل والناس اجمعین والی اس جہان وچ پوری ہووے یا اگلے جہان وچ پوری ہووے، لیکن ہر آدمی نی لعنت کافراں ضرور پہنچسی۔ خالدین فیہا، اور اس لعنت وچ ہمیشہ رہسن۔ فیہا نی ضمیر لعنت نی طرف لوٹنی پئی، لیکن علماء لکھیا لعنت اور جہنم ان لازم اور ملزوم ہن۔ جس بندے تے لعنت پونی پئی ہووے، اس لازماً دوزخ وچ وینا، کیونکہ جنتی کہیں وقت وی لعنتی نہیں ہو سکدا۔ تاں لعنت وچ ہمیشہ رہسن، یعنی دوزخ وچ ہمیشہ رہسن۔ لا یخفف عنہم العذاب، نہ عذاب وچ تخفیف ہوسی، ولا هم ینظرون، اور نہ انہاں مہلت دتی ویسی۔ دنیا تے جتنی مرضی کئیاں سزا دیو نا جی، تاں سزا دیونے والے وی تھک پونے، تاں کوئی نہ کوئی وقفہ تے پے ہی وینا۔ مارنے والا تھک پیا، اج مریسی، آکھسی چلو جی، ہن تھانے والے وی وت دیہاڑی کجھ نہیں آکھنے، راتی وت کھڑے رہن مارنے کٹنے واسطے۔ تے ایہہ دیہاڑی نا وقفہ لبھ گیا، یا مارنے والا تھک پیا، اوہ ساہی پیا کڈھینا۔ تے ایہہ جیہی گل آخرت وچ کوئی نہیں۔ اتھوں نے جیہڑے داروغے اور آخرت نا جیہڑا نظام ہے اور جیہڑے فرشتے ہن، انہاں کہیں ویلے وی تھکنا نہیں۔ لا یخفف عنہم العذاب، ایہہ نہیں کہ ہک کوڑا زور نہ لگا، پہلا بندہ کاوڑی نہ مرینا، اگلے وچ ذرا طاقت گھٹ ہوینی، اس توں اگلے تے بندہ تھک پونا، طاقت گھٹ وینی۔ اللہ پئے آہن، ایہہ جیہی کوئی تخفیف کافراں واسطے کونی۔ ولا هم ینظرون، اور نہ انہاں کوئی مہلت دتی ویسی، مسلسل عذاب ہوسی۔ اللہ ہی حفاظت فرمائے۔ بڑی سخت بھٹی اور بڑا سخت انتقام ہے اللہ تعالیٰ نا۔ اللہ ہی حفاظت فرمائے۔ اتھے بندہ دنیا تے تھوڑے جیہے اگی سڑ ونجے نا جی، تاں اللہ اکبر، اتنی سخت تکلیف ہے۔ جیہڑے سنگی سڑے ہن، ان دسینے ہن کہ بھائی، دنیا نی شاید ہی کوئی تکلیف اتنی ڈاڈھی ہووے جتنا ایہہ سڑو نے۔ اور ایہہ جیہڑا واہ کینٹ کوئی ہووے انہاں نا ہسپتال، اتھے سڑے ہک دو بندے گئے ہن۔ انہاں مڑ کے دسیا، انہاں آکھیا، مولوی صاحب، خدا دشمن وی اتھے نہ کھڑے۔ ہاں جی، سڑن تاں سڑو نے، وت جیہڑیاں پٹیاں کرینے نا اتھے، انہاں پٹیاں نے ٹائم بھئی جیہڑا مخلوق نا روون تے دھوون ہونا، اوہ ہی تکنے والا۔ بندہ پناہ منگنا بھئی اللہ، ایہہ کے ہونا، اتنی شدید تکلیف ہونی۔ تاں اللہ تعالیٰ کوئی دعا منگنی چاہینی، اللہ تعالیٰ آخرت نے عذاب توں بچائیں۔ ہاں، اتھے جتنا مرضی ڈاڈھا ٹکر رہوے، اتھے مہلت لبھ پونی۔ ساڈے میرے نانا جی ہے، بڑے سادے جیہے آدمی ہے، بڑے نرم دل۔ تے ایہہ پولیس وچ، اوہدے کوئٹہ بلوچستان نے سروس کیتی نے۔ ہن حسینے بھئی اک ملزم آیا نا، تے اساں تھانے پولیس والے راتی اپٹھا کیتا تے اس تے تشدد مشدد کیتا نے، کوئی جرم ہوسی، اس کو منواونا اس۔ تے او جیہڑا تھاندار ہے نا، اس جنے ماں آکھیا، اس آکھیا، "لال خان، گھڑی لے آؤ۔" تے اس تے گھڑی منگی نا بھئی، اساں ہن پٹھا ٹنگنا یا کے کرنا ہے، اس جیہڑا کم اس نال کرنا ہے، اسے ٹائم رکھنا ہے اس۔ پتہ نہیں گھڑی وہ رچان۔ نانا میرا گھڑی پانی ہے نہیں نا بھری وے، جیہڑا گھڑا ہونا، نکی گھڑی، او بھر کے تے کول گھن گیا اتھے ونج کے۔ او تھاندارا آکھیا، "ایہہ کدے چا آندی ہے؟" آکھیا، میں آکھیا، سارے ساں مریسو جی سہی تے تریہہ تے لگسو، پانی لوڑ پوسو۔ اس آکھیا، "سبحان اللہ، توں پولیس والا کہ توں اس نال ساتھی؟" نہیں تے او نرم دل آدمی ہے، تے دنیا تے کوئی جتنی مرضی سزا دینا رہوے، انسان انسان ہونا، اساں ترس آوے نا، کوئی وقت اساں مہلت دے دینا، کوئی ساہی کڈھا دینا۔ آخرت وچ لا یخفف عنہم العذاب، نہ تخفیف ہے اور نہ مہلت۔ ہاں، الا الذین تابوا من بعد ذلک، بوہا بند نہیں، جیہڑے لوگ اس توں بعد توبہ کر گھنن اور اپنی اصلاح کر گھنن، تے فان اللہ غفور رحیم، اللہ تعالیٰ بہت زیادہ بخشنے والے مہربان ہن۔ اگلی آیت وچ فرمایا جی، ان الذین کفروا بعد ایمانہم، ان لوگ جنہاں ایمان توں بعد وت کفر کیتا۔ اوہ اتلی آیت نال ملنی جلنی آیت ہے۔ تے اس نے علماء لکھیا کہ اس نا اک مطلب تے ایہہ وے کہ بندہ مومن ہے یا کافر ہو گیا، ہن ثم ازدادوا کفرا، وت روز بروز کفر نے اندر ودھنا وینا، تے ایہہ جیہے بندے اللہ توبہ اس نی قبول نہیں کرنے، یعنی توبہ نی توفیق نہیں دینے۔ اگر توبہ کریسی تے موت توں پہلے بوہا لتھا پیا۔ ایہہ گل نہیں، ایہہ میں اگے عرض کر دتی کہ 10 واری وی توبہ تروڑ دے، اگر دوبارہ توبہ کریسی تے توبہ قبول ہے، لیکن جیہڑا کفر دے ہی ودھنا وینا تے اس تے وت اللہ تعالیٰ بوہا بند کر دینا۔ اور بعض علماء لکھنے کہ اس آیت نا تعلق وی یہود نال ہے کہ ان الذین کفروا، یہودیاں کفر کیتا، بعد ایمانہم، حضرت موسیٰ تے ایمان آننے توں بعد۔ اور کفر کی کن کیتا نے؟ کفروا بعیسیٰ ابن مریم، حضرت عیسیٰ نا انکار کر کے کفر کیتا نے، موسیٰ علیہ السلام نا اقرار کر کے ایمان آندا نے، اور وت حضرت عیسیٰ نا انکار کر کے کافر ہو گئے۔ ثم ازدادوا کفرا بمحمد وقرآن، اور وت اپنے کفر وچ ودھ گئے، حضور نا انکار کر کے اور قرآن نا انکار کر کے۔ تے ان الذین کفروا بعد ایمانہم، پہلے ایمان آندا نے، وت حضرت عیسیٰ نا کفر کر کے کفر کیتا نے، ثم ازدادوا کفرا، وت حضور نا انکار کر کے کفر کیتا نے، لن تقبل توبتہم، انہاں نی توبہ کدی وی قبول نہ ہوسی۔ واولئک ہم الضالون، انہیں لوگ ہن جیہڑے پکے گمراہ ون۔ ان الذین کفروا وماتوا، جنہاں لوگاں کفر اختیار کیتا، وماتوا وہم کفار، اور وت کفر ہی نی حالت وچ مر گئے، تے فلن یقبل من احدہم ملء الارض ذہبا، قیامت والے دن اگر زمین بھر کے سونا فدیے وچ دے دیون، ولو افتدی بہ، اگر ایہہ فدیے دے دیون، تاں وی اللہ تعالیٰ پیارے نے اوہ فدیہ انہاں کوں قبول نہ کیتا۔ حدیث وچ آنا، بندہ کافر، اللہ تعالیٰ کافر ابھریسن، ابھرا کے آکھسن کہ سنا، جتھے رہنا او کیجھی جا وی؟ تاں آکھسی شر مکانا، اے اللہ، کائنات نی بدترین جگہ جتھے میں رہنا۔ اللہ فرمیسن، اگر تواں اس جہنم چوں کڈھ دتا ونجے، لیکن اتنا سونا توں دے کہ زمین بھری ونجے، تے کیا توں دیونے واسطے تیار ہیں؟ اوہ آکھسی، یا اللہ، میں تیار ہاں، میں اتنا دیونے واسطے تیار ہاں، ماں اس عذاب چوں تسی باہر کڈھ گھنو۔ اللہ تعالیٰ فرمیسن، ہک لیناں نا میں تہاڈے کوں مطالبہ کیتا ہے، نہ اتنا سونا تے نہ اتنے ہیرے تے جواہرات تے نہ کوئی پہاڑاں جتنا بھار ہے جیہڑا میں تہاڈے تے پاونا ہے۔ میں تاں تہاڈے کوں خالی ہک لین منگی ہے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ ہک ای کلمہ اگر توں پڑھ آویاں تے توں اج میری جنت نا مستحق ہو ونجاں۔ لہذا ایہہ ہی تہاڈا مکان ہے۔ اخسؤوا فیہا ولا تکلمون، دوزخ وچ دفع ہو ونجو اور میرے نال کدی وی گفتگو نہ کرے، تساں ہمیشہ ایتھے رہنا۔ تاں کفر تے موت بہت وڈا عذاب ہے۔ ولو افتدى به أولئك لهم عذاب أليم، انہاں لوگاں جنہاں واسطے دردناک عذاب ہے۔ وما لهم من ناصرين، اور انہاں لوگاں نا کوئی مددگار نہ ہوسی۔ اللہ اساں ساریاں نی حفاظت کرے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه.